حضرت جناب امام باقر سانو سمجھانا چاہتے نے سونے یار دی تو یاد مناوی تیرا زی سرکار خان کے سونے یار دی تو یاد مناوی تیرا زی سرکار خان کے سونے یار دی تو یاد مناوی راضی سر ہون گے ابو بکر دا تو نہ کر ستانی تیرا زی سر کار ہون گے ابو بکر عمر دا نہ کر ستانی راضی سرکار خان گے لطف نال پڑھو میں راضیاں تھوڑی ہوتے امام باقر دی تعلیمات ہوتی عمل کر دیا ہویا مل کے ذرا تسی بھی پڑھو سونے یار دی تو یاد منامی راضی خان گے اب بکر دا نہ کر ستانی تیرا زی سر میرا حق دے امامانو سلامے تے پاکی ناریاں دا اپنا مقامے میرا حق دے امامانو سلامے تے پاکی ناریاں دا اپنا مقامے کدی ناراتا ہے کیک واڑا لامی تیرا زی سر